الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، بھائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ اج دے درس دے اندر بخاری شریف دی جو حدیث پاک میں عرض کرنا چاہ رہے ہیں، اس حدیث پاک دے راوی جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے، کانا ابو طلحہ اکثر الانصار بالمدینہ مالا، مدینہ شریف دے اندر انصار صحابہ وچوں سب تو زیادہ مالدار جناب حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ سن۔ اللہ تعالیٰ نے بڑا مال عطا فرمایا سی، اور انہاں دا ایک باغ سی جس دا نام سی بیروحا، وکانا احب اموالہ الیہ بیروحا۔ وہ باغ انہاں نو بڑا زیادہ پسند سی، جویں ہر بندے نو اپنا مال و دولت پیارا لگدا ہے، محبوب ہوندا ہے، تو انہاں دا باغ انہاں نو بڑا پسند سی۔ وکانت مستقبل المسجد، اور اے باغ بیروحا حضرت ابو طلحہ دا اے باغ رضی اللہ عنہ اے مسجد نبوی دے بالکل سامنے سی۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے بارے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں، وکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدخلها ویشرب من ماء فیہا طیب۔ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم اس باغ دے اندر تشریف لے جایا کردے سن، اور اس باغ دا جڑا کنواں سی او دا پانی بڑا میٹھا تے عمدہ سی۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم جدوں بھی باغ جاندے سن او پانی نوش فرماندے سن، وہ پانی پیندے سن، مسجد نبوی دے بالکل قریب جو سی۔ تو جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اللہ تعالیٰ نے آیت مبارکہ نازل فرما دیتی، یہ چوتھا پارہ اس دی پہلی آیت مبارکہ ہے۔ اللہ تعالیٰ فرماندہ ہے، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ فرمایا ہرگز تسی ادوں تک نیکی نو نہیں پہنچ سکدے جدوں تک تسی اپنی پسندیدہ چیز اللہ دے رستے دے اندر خرچ نہ کرو۔ جڑی شے تانوں بہت ہی پسند ہووے، جڑی شے نو بہتا پسند کردے ہو اپنے مال و دولت وچوں، فرمایا جدوں تک او شے تسی اللہ دے رستے دے اندر خرچ نہیں نہ کرو گے ادوں تک تسی نیکی نو پہنچ سکدے نہیں۔ تو جناب حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے جدو آیت مبارکہ سنی، حضرت انس فرماندے ہیں، قالا قام ابو طلحہ الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ ان اللہ تعالی یقول فی کتابہ۔ جناب حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت اقدس وچ حاضر ہوئے تے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اے آیت مبارکہ نازل فرمائی ہے، چوتھے سپارے دی پہلی آیت، کہ ادوں تک تسی ہرگز نیکی نو نہیں پہنچ سکدے جدوں تک تسی اپنی پسندیدہ چیز اللہ تعالیٰ دے رستے دے اندر خرچ نہ کر لو۔ وَإِنَّ أَحَبَّ أَمْوَالِي إِلَيَّ بَيْرُحَا۔ تو عرض کیتی، یا رسول اللہ، مینوں تے اپنے مال و دولت وچوں سب تو زیادہ پسندیدہ اے باغ ہے بیروحا۔ تو جناب حضرت ابو طلحہ عرض کردے نے، وَإِنَّهَا صَدَقَةٌ لِلَّهِ۔ یا رسول اللہ، اے میں ہن اللہ دے رستے چ خرچ کرنا، اے باغ میں چونکہ مینوں سب تو زیادہ پسندیدہ اے وے، تو لہٰذا اے باغ میں کتھے خرچ کرنا؟ اللہ دے رستے دے اندر۔ ارجو برہا و ذکرہا عند اللہ، تے اے دا ثواب اور اس دا اجر میں اللہ تعالیٰ دی بارگاہ وچوں لین دی امید رکھنا وا۔ فداہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیث شئت۔ یا رسول اللہ، ہن تہاڈا جتھے دل کردا ہے اے باغ
خرچ فرما دیو۔ میں عرض کر رہا اجازت دے رہا آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے خوشی دا اظہار فرمایا اور فرمایا بخے بخے۔ ایک عربی دے اندر نا ایک لفظ بولیا جاندہ ہے خوشی دے موقع تے بخے، جس طرح اسی کسے نو خوشی دے اندر داد دئیے نا تے اسی آنے واہ واہ، تو عربی دے اندر بولیا جاندہ ہے بخے بخے۔ حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم، ابو طلحہ نو حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا بخے بخے، واہ واہ ابو طلحہ یہ بڑا اچھا مال ہے اور اللہ تعالیٰ دے نال تو بڑی اچھی تجارت کر رہے ہیں۔ قد سمیت ما قلت فیہا، تے اے ابو طلحہ جو کچھ تو کیا میں سن لیا۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَرَا أَن تَجْعَلَهَا فِي الْأَقْرَبِينَ، ہن انج کر اے باغ اپنے خاندان والے جتنے غربا نے انہاں وچ ونڈ دے، یعنی اپنے خاندان دے جتنے تیرے غریب نے نا انہاں وچ انہوں تقسیم کر دے۔ تو جناب حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندن قال افعل یا رسول اللہ، فقسم ابو طلحہ فی اقاربہ و بنی عمہ، اپنے رشتہ داراں وچ اور بالخصوص اپنے چچا زاد بھائی جڑے ذرا تنگ دست سن، مالی حالت انہاں دی کمزور سی، چچا زاد بھائی انہاں دے، تو جناب حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں وچ اے باغ تقسیم فرما دیتا۔ تو اس حدیث پاک دا خلاصہ اور اصل مقصد ہے کہ اللہ تعالیٰ دے رستے دے اندر کیڑی شے خرچ کرنی چاہیے جڑی اپنے نزدیک سب تو زیادہ پسندیدہ اور محبوب چیز ہوئے۔ تے اسی کی کرنے ہاں جڑا گلیا نوٹ ہوئے نا جمعے والے دن مسیت والی چولی چو پا چھڈیا۔ کئی نوٹ ایسے نکلتے ہیں جڑے چلتے ہی نہیں، کئیاں دے نمبر کوئی نہیں ہوندے، کئی پاٹے ہوندے نے، کئی اتنے گلے ہوئے ہوندے نے کہ اللہ دی پناہ اسی سوچتے ہیں بہ کے پتہ نہیں کڈے کتھوں نے، کئیاں نو ریت لگی ہوندی۔ اے جڑے دوست انتظامیہ والے کڈتے ہیں گنتے ہیں جوڑتے ہیں انہوں نے پوچھ لو اس گل۔ تو اسی جڑی اپنے تو ناقص چیز ہوئے نا، اپنے تو ناقص چیز وہ اسی آنے ہوں اللہ دے راہ تے دے دئی، ایویں گل ہے کہ نہیں؟ کچھ عرصہ پہلے میں تو انہوں ایک واقعہ عرض کیتا سی کہ ایک اللہ والے دے کول ایک شخص آیا تے کہن لگا میں تہاڈی بڑی شہرت سنی ہے تے میں تہاڈے بیعت ہونا چاہنا تے مہربانی فرماؤ مینوں کوئی نصیحت بھی فرماؤ تے اپنے ہاں بیعت بھی فرما لو۔ انہاں اللہ والے نصیحت فرمائی کہ رب نو اپنے ورگا سمجھیا کر۔ کی کرایا کر؟ رب نو۔ انہیں کہا توبہ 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 استغفر، کیوں جا پیر ہے؟ رب نو اپنے ورگا، رب تے اعلیٰ ہے، او دی شان ہے سبحان ربی الاعلیٰ، او دی شان ہے اللہ اکبر، سب تو وڈا ہے تے میں اپنے ورگا سمجھا؟ یہ کیوں جی تسی گل کر رہے؟ فرما اچھا ٹھہر جا تینوں گل سمجھ آ جائے گی۔ رات انہوں اپنے ہاں مہمان خانے ٹھہرایا تے جڑا باورچی سی کھانا دین والا خادم انہوں کیا کہ انہوں تو 4 روٹیاں دینیاں نے کھانے وچ، 2 روٹیاں تازیاں دیں تے 2 روٹیاں بیہیاں دیں۔ تے پھر دوسرے ایک مرید نو کیا کہ جدو انہوں کھانا دے دیتا جائے نا تے اے دے کمرے جا کے تو دستک دینی ہے کہ میں فقیر ہاں غریب ہاں تے مینوں کچھ دے دے۔ اسی طرح ہویا خادم نے کھانا دیتا، 2 روٹیاں تازیاں تے 2 باسیاں۔ ادھروں فقیر آیا جنہوں پیرہ نے حکم دیتا سی، انہیں آ کے دستک دیتی اللہ دے نا تے کوئی دے دیو، انہیں تازیاں اپنے لئی تے بیہیاں اللہ دے نا تے۔ یہ گل سمجھ آ گئی ہے تے ہن تسی بھی بول پاؤ۔ تازیاں روٹیاں اپنے لئی تے جڑیاں باسیاں او اللہ واسطے ہیں۔ خیر رات گزر گئی، صبح پھر کھانا پیش کرنا سی تو آپ نے مہمان نو خادم نو فرمایا، جڑا میزبان سی خادم انہوں فرمایا کہ تو مہمان نو کھانا دینا ہے 2 روٹیاں تازیاں تے چوپڑیاں تے 2 رات والیاں باسیاں، 4 روٹیاں انہوں دے دیں۔ نال دوسرے مرید نو کیا تو دستک دے کے کہنا اللہ دے نا تے دے۔ انہیں پھر بیلی نے انجی کیتا، ہاں جی انہیں جڑیاں چوپڑیاں تے تازیاں سن وہ اپنے لئی تے جڑیاں رات والیاں باسیاں سن وہ اللہ دے نا تے کھانا کھونا کھا کے تے پھر آیا جی ہن اجازت دیو میں جان لگا تے نالے مینوں مرید کرو۔ فرمایا میری گل ہوئی ہے کہ اللہ نو اپنے ورگا سمجھی۔ کہ توبہ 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 استغفر اللہ، اپنے ورگا اللہ تعالیٰ تے بہت بڑا ہے تے اپنے ورگا تے بڑی بے ادبی ہے۔ فرمایا تو اپنے ورگا اعلیٰ کی سمجھنا ہے، تو تے رب نو اپنے ورگا بھی نہیں سمجھیا۔ جے تو رب نو اعلیٰ سمجھدا نا، رب نو اعلیٰ سمجھدا انج کردا بے چوپڑیاں اللہ دے راہ تے دیندا تے باسیاں آپ کھاندا
تے جے کم از کم رب نو اپنے ورگا سمجھدا تے پھر ایک تازی اپنے لئی رکھ لیندا، ایک فقیر نو دیندا، ایک باسی اپنے لئی رکھ لیندا تے ایک ساڈے کہیں زبانوں تے اسی یہ آنے ہاں نا کہ اللہ بہت بڑا ہے، تے پتہ ادوں لگدا ہے بڑا ہے کہ کی ہے جدوں اسی اللہ دے راہ تے دینے ہیں۔ جیڑا سوٹ اپنے تو فالتو ہووے، پھٹ جائے، پرانا ہو جائے، کوئی داغ لگ جائے، کوئی منگا نہ لائے تے اسی آنے یار اے پرانا ہو گیا ہے دے ہی چھڈو کسے فقیر نوں۔ کدے انج بھی کہی کہ فقیر آیا تے مینوں نواں سوٹ دیواں، کدے انج ہویا؟ نہیں نہ انج کر دے تو اسی اعلیٰ کی سمجھنا، اسی برابر بھی نہیں سمجھتے، جبکہ حکم کی ہے اللہ تعالیٰ فرماندا ہے تسی ادوں تک نیکی نو پہنچ ہی نہیں سکدے جدوں تک اپنی پسندیدہ شے اللہ دے راہ خرچ نہ کری۔ تو اسی کی کرنے اللہ دے رستے خرچ کرن لگیاں، پھر وہی گل ہوئی نا گلے گلے نوٹ مسیتے تے جڑے کورے کورے او اپنی جیب وچ، ایویں گل ہے کہ نہیں؟ تو پھر اس طرح گل جچدی نہیں۔ اللہ تعالیٰ دا حکم ہے، آخری جملہ سماعت فرمائے دے درس دا۔ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے عظیم تابعی ہوئے نے، 101 ہجری دے اندر انہاں دی وفات ہوئی ہے، اور محدثین اور فقہاء امت مسلمہ نے متفقہ طور تے انہاں نو پہلی صدی دا اس امت دا مجدد منیا ہے۔ ہر صدی دے اندر ایک مجدد ہوندا ہے جڑا دین نو پھر اثر نو زندگی بخش دیندا ہے۔ ہر صدی دے اندر ایک مجدد ہوندا ہے، تو پہلی صدی ہجری دا مجدد حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ شمار کیتا کیا ہے۔ حضرت عمر بن عبدالعزیز یہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد وچوں نے، اور انہاں نو ثانی عمر کیا جاندا ہے، اور انہاں دا عدل و انصاف ایویں ہی مشہور سی جویں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مشہور سی۔ بڑے نیک، بڑے متقی، پرہیزگار سن، خاندان بنو امیہ وچوں نے۔ حالانکہ خاندان بنو امیہ دے اندر کئی لوگ ایسے ہوئے نے جڑے ظالم بھی سن، لیکن اسے خاندان دے اندر بڑے اچھے اور اعلیٰ قسم دے لوگ بھی ہوئے نے، جس طرح حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ بنو امیہ خاندان نال تعلق رکھتے ہیں۔ حضور صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ام المومنین حضرت ام حبیبہ آپ خاندان بنو امیہ نال تعلق رکھدی ہیں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ خاندان بنو امیہ نال تعلق رکھتے ہیں، تے حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ بھی بنو امیہ وچ سن۔ خیر جناب حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ دی عادت مبارکہ سی، آپ شکر دیاں بوریاں اللہ دے راہ وچ ونڈدے سن۔ غلام نے کیا بھئی حضور اے کی شکر ونڈدے ہو، تسی روٹی کھانا کھوایا کرو غریباں نوں، تو شکر دیندے ہو، سمجھ نہیں آ رہی۔ فرمایا تینوں پتہ نہیں اللہ دا حکم ہے جڑی پسند شے ہوئے وہ اللہ دے راہ چ ونڈو، تے مینوں شکر بڑی پسند ہے۔ ہن سمجھ آ گئی آپ نو کیڑیاں پسند نے، یعنی کہ ہن اپنی گل کر رہے ہیں، سانوں کیڑی شے پسند ہے؟ تازہ روٹی، چوپڑیاں تے اللہ دے راہ وچ باسیاں۔ ہن نہیں بولنا، تسی بولو نا، ہن بولنا پینا تانوں۔ نواں سوٹ اپنے واسطے تے پاٹا تے پرانا جڑا سی کسیا سوٹ ہو اللہ دے راہ واسطے۔ تو اللہ تعالیٰ دا فرمان ہے ایمان والے ادوں تک تسی نیکی نہیں پہنچ سکتے جدوں تک اپنی پسندیدہ شے اللہ دے راہ وچ ونڈ نہ دیو۔ اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔